نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم وانذر عشیرتک الاقربین۔ عزیز ساتھیو، اج دا یہ پروگرام تسی دوست احباب بخوبی جان دے ہو۔ محترم میرے پیارے بھائی محمد سلیم صاحب انہاں دی بیٹی دے شادی تے موقع تے، اور میں انہاں نوں یہ مبارکباد بھی دے رہا کہ ایسے موقع تے لوگ مہندی دا فنکشن کر دے اور گھر والے نوں مجبور کیتا جاندا۔ کوئی کہندا اسی مہندی لے کے آنی ہے، کوئی کہندا اسی مہندی لے کے آنی ہے، مامے مجبور کر دے، چاچے مجبور کر دے، رشتہ دار مجبور کر دے۔ لیکن الحمدللہ ثم الحمدللہ انہوں نے کافی دن پہلے ہی جا کے مدرسے میں نو آکھیا کہ حافظ صاحب اسی مہندی دا پروگرام نہیں کرنا، انشاءاللہ تعالی اسی دینی پروگرام کرنا اللہ دی توفیق نال۔ اور وقت آیا انہوں نے دینی پروگرام دا ہی انعقاد کیتا اللہ دی توفیق و رحمت نال۔ اور جس بچی دی جس بیٹی دی شادی ہے الحمدللہ ثم الحمدللہ عالم دین، اور عالم دین ہوئے، ایسی تربیت ہوئے، گھر دا ماحول ایسا ہے تو پھر ایسے پروگرام ہی اچھے لگ دے، پھر مہندیاں دے پروگرام نہیں چنگے لگ دے۔ جس وقت گھر دی تربیت گھر دا ماحول ایسا ہوئے اللہ دی توفیق و رحمت نال، تو انہوں نے اس پروگرام دا انعقاد کیتا، کوئی شیطانی پروگرام نہیں۔ اور اگلا جڑا مرحلہ میں دعا کردہ اللہ تعالیٰ وہ بھی اچھے طریقے نال انہوں دا پایا تکمیل تک پہنچائے، اور ایسے موقع تے اچھے اچھے پروگرام جڑے انہوں دا انعقاد کرو رکھو، تاکہ اگے آن والی جڑی ساڑی نسل آ او دی بنیاد اچھی بنے، اولاد دی تربیت ماحول اچھا بنے۔ کیا رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی اندر ایسے مواقع نہیں آیا کر دے سی خوشی دے موقع، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسے موقع تے بھی اللہ دے سامنے اپنے سر نو جھکایا اور اللہ دا شکر ادا کیتا اپنے سر نو جھکا کے۔ فتح مکہ دا موقع آیا، وہی مکہ جس مکے دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجبور کر کے کڈیا گیا سی۔ اللہ دے پیغمبر مکے جو ہجرت کر کے مدینے وال جا رہے ہیں تے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کو صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح مڑ کے پیچھے کعبے دی طرف دیکھ دیا، پھر اگے دیکھ دیا، پھر چند قدم چل دیا، اللہ دے پیغمبر پھر اس طرح پیچھے مڑ کے کعبے وال دیکھ دیا، تے آپ دی آنکھاں دے وچوں آنسو آ رہے، تے کعبے نو مخاطب کر کے کہندے اے خانہ کعبہ، بیت اللہ تو اللہ دا گھر، دنیا تے سب تو عزت والا اللہ نے تینوں بنایا، لیکن فرمایا مکے والے لوکاں نے مینوں مجبور کر دیتا، میں تینوں چھاڑ کے جا رہا، میرا دل نہیں سی کردا۔ لیکن ایک وقت آیا اللہ نے وہی خانہ کعبہ دوبارہ لٹا دیتا، خانہ کعبہ دوبارہ لٹا دیتا، اور جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوبارہ خانے کعبے دیاں چابیاں آپ دے ہاتھ اندر آئیاں تے 2000 بندہ آپ دے سامنے کھڑا ہویا، اور سارے کم رہے
اج پتہ نہیں ساڈے نال کی حال ہوئے گا. اج پتہ نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے نال کی کرن گے. سارے کام رہے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نو پوچھا کہ تسی میرے متعلق کی گمان رکھ دے ہو. آج میرے متعلق تسی کی سوچ رکھ دے ہو. تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کہن لگے اللہ دے پیغمبر تواڈے متعلق یہی سوچ رکھ دے بھی تسی سانو اج معاف کر دے. کسی کو کوئی بدلہ نہیں لو گے. بندے نو بندے دا پتہ ہوندا نا. فرمایا تسی ساڈے کولوں کوئی بدلہ نہیں لو گے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر تواڈا یہی گمان ہے تے پھر فرمایا اللہ دا پیغمبر تواڈے کسے کولوں بھی کوئی بدلہ نہیں لے گا. حبار بن اسود رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سکی بیٹی نو نیزہ مار کے شہید کرن والا اور آپ دے چاچا حمزہ نو شہید کرن والا واشی بن حرب مجلس دے وچ اس طرح اپنا چہرہ چھپا کے بیٹھا ہوا اس طرح. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کسی کو کوئی بدلہ نہیں لیا جائے گا. انہیں سوال کیتا مجلس دے وچوں اس طرح اپنا چہرہ چھپا کے کہنے لگیا یا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اگر تواڈے چاچا حمزہ نو کوئی شہید کرن والا بھی ہوئے فرمایا میں محمد آج انہوں بھی معاف کر دیا. اللہ اکبر. تے آپ نے فرمایا تو واشی بن حرب تے نہیں. کہنے لگے اللہ دے نبی واشی بن حرب ہی ہے تواڈے چاچے نو شہید کرن والا. آپ نے فرمایا جا تینوں بھی معاف کیا. لیکن فرمایا جیڑا اپنا چہرہ نا میں محمد دے سامنے نہ لے کے. فرمایا جدو تیرا چہرہ میرے سامنے آئے گا میرا چاچا حمزہ یاد آئے گا. فرمایا جا تینوں بھی معاف کیا. لیکن جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے چ داخل ہو رہے ہیں نا مکے چ داخل آپ اپنی سواری تے سوار تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حالت کی سی. آپ دی حالت کی سی جدوں مکے چ داخل ہو رہے ہیں اپنی سواری تے بیٹھے ہویا اللہ دے پیغمبر نے اپنا سر مبارک جیڑا اپنی سواری تے سجدہ کردیاں ہویا اپنے سر نو جھکایا. یعنی سجدے دی حالت اللہ دے نبی مکے چ داخل ہو رہے اللہ دا شکر ادا کردیاں ہویا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے چ داخل ہو رہے ہیں. فرمایا جدو اللہ خوشی دے اللہ دا شکر ادا کرو. اے میرے نبی دی سنت میرے نبی دا طریقہ. اللہ نے خوشی دا موقع لے کے انتا تے اللہ دے سامنے سجدہ کرو. اپنی خوشی دا اظہار اللہ دے سامنے اس طرح کرو. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے آپ دے صحابہ دی سنت بھی اسی طرح ہی. اللہ دے پیغمبر مکے جو ہجرت کر کے مدینے آئے تے مدینے والے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انتظار کر کے کئی دن تو واپس چلے جاندے. کئی دن تو واپس. ایک وقت آیا اللہ دے پیغمبر مکے جو ہجرت کر کے مدینے پہنچ گئے. صحابی عرض کر دے اسی اپنے گھراں اندر واپس چلے گئے ہیں. فرمایا گھراں نوں واپس جا رہے سی. فرمایا اچانک ایک بندے نے آواز لائی اے مدینے دے لوگو تسی جیدہ انتظار کر رہے سی وہ آ گیا. اللہ اکبر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوندیاں دیکھیا تے صحابی نے آواز لائی. فرمایا جیدہ تسی انتظار کر دے سی وہ آ گیا. صحابہ فرماندے اسی واپس مڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال لیا آپ دا استقبال کیتا. فرمایا
اللہ دے نبی جس جگہ تے قبا مسجد بنی ہے نا، قبا مسجد، اس بستی دا نام سی عالیہ بستی، فرمایا اللہ دے پیغمبر ایتھے ٹھہرے اور ایتھے قبا مسجد ہی آپ نے بنیاد رکھی، اور اس تو بعد اللہ دے پیغمبر مدینے دی طرف چلے تے فرمایا بڑے بڑے جڑے مدینے دے سردار سی نا، انہاں نے ہن آکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ دے پیغمبر ساڈے گھر اندر ٹھہرنا، ساڈے گھر اندر ٹھہرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اختیار اندر نہیں کہ میں کسی دے گھر اندر ٹھہرا جا اپنی سواری نو ٹھہراواں، فرمایا میں اپنی سواری نو اختیار دے دیتا، فرمایا جتھے میری سواری ٹھہرے گی اس گھر اندر ہی میں محمد دا قیام ہوئے گا، فرمایا میری سواری نو بھی کوئی نہ پھڑے۔ تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی عرض کر دیا، فرمایا مدینے دے وچ سب تو زیادہ جڑا غریب اس وقت شخص سی نا، فرماندے ہو میں سی، سب تو زیادہ اگر مدینے اندر غربت سی تے میں ابو ایوب تے سب تو زیادہ غربت سی۔ فرمایا میں اپنے گھر والی نو آکھیا انج کر، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم لین واسطے جا رہا، وہ کہن لگی اے ابو ایوب ایتھے دے مدینے دے وچ ایڈے سردار لوگ آ تے ساڈے گھر وچ اللہ دے نبی کس طرح آن؟ اینوں کی پتا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پسندی غریباں نو فرمان لگے، کہن لگی اے مدینے دے وچ ایڈے چودھری آ تے اللہ دے نبی ساڈے گھر تے کیوں تشریف لے کے آن گے سی تے ماڑے لوگ آ؟ فرمایا تو انج کر، میں ادھر جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جڑے اپنے اپنے گھر ٹھہران والے آ، فرمایا انہاں دی صف وچ جا کے کھڑا ہو جانا تے توں گھر وچ مصلا ڈا کے تے اللہ دے سامنے سجدے چ پے جا۔ فرمایا تو اللہ دے سامنے سجدے چ پے جا۔ اللہ اکبر، مصلا ڈالیا۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عرض کر دیا، فرمایا میں ادھر جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم جتھے اپنے اپنے گھر ٹھہران والے امیدوار کھڑے سی، میں اپنا جا کے نام لکھا دیتا تے میری جڑے گھر والی سی، میری بیوی سی، انہیں مصلا ڈالیا تے اللہ دے سامنے سجدے تے پے کے کہن لگی اللہ اج محمد نو ساڈا مہمان بنا دے، اج محمد نو ساڈا مہمان بنا دے، جدو کچھ منگنا ہوئے تے اللہ دے سامنے سجدے چ پے جا کرو، ادھر ادھر بھجن دی بجائے اللہ دے سامنے سجدے چ پے کے منگ لیا کرو، اللہ عطا بھی کر دیندا۔ اللہ اکبر۔ تے ہن جڑی میں آیت کریمہ پڑھی آ او دے اندر اللہ تبارک و تعالی دی ذات نے ذکر کیتا کہ اے میرے پیغمبر سب تو پہلے اپنے رشتہ دار جڑے ہیں نا انہاں نو دین دی دعوت دیو۔ آ جڑا موقع ہے نا اس موقع تے رشتہ دار اسی کٹھے ہوندے ہیں، برادری رشتہ دار ایک دوسرے نو تعلق والے تعلق دار، تے اللہ نے حکم دیتا، فرمایا اے میرے سونے پیغمبر سب تو پہلے اپنے رشتہ دارانو دعوت دیو۔ کچھ لوگ ہوندے آ ایسے موقع تے بھی اپنے غریب رشتہ دارانو چھڑ دیندے آ تے تعلق دار جڑے دنیا دار چودھری انہاں نو بلاندے آ، نہ میرے دوستو ایسا نہیں کرنا۔ سب تو پہلے ساڈی رشتہ داری اندر تعلق داری اندر فرق آ گیا، جڑی بہن زیادہ امیر ہے نا انہوں مہینہ پہلے فون کر دیتا تسی ٹائم نال آنا، تے جڑی غریب ایک دن پہلو وہ کہندی بھاجی تسی سانو اج کیا تے اسی پتہ کی کہنے آ آنا آجو، نہیں آنا نہ ہو، سانو تہاڈی کوئی ایڈی لوڑ نہیں، نعوذ باللہ۔ ساڈے حالات اس طرح دے بن گئے، لیکن یاد رکھو رشتہ داری نو اللہ نے ملان دا حکم دیتا۔ صلہ رحمی رشتہ داری جس وقت اللہ تبارک و تعالی دی ذات نے صلہ رحمی نو بنایا نا، صلہ رحمی کہنے لگی اللہ مینوں نہ بنا، فرمایا تیرے بندے مینوں توڑن گے۔ اللہ نے فرمایا جڑا تینوں توڑے گا میں اللہ اودے نالوں ٹوٹ جاواں گا، جڑا تینوں جوڑے گا میں اللہ
ਉਹਦੇ ਨਾਲ ਜੁੜ ਜਾਵਾਂਗਾ। ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਫਰਮਾਇਆ ਵਅਨਜ਼ਿਰ ਅਸ਼ੀਰਤਕਲ ਅਕਰਬੀਨ वअन्ज़िर अशीरतकल अक़रबीन। अल्लाह तबारक व तआला दी ज़ात ने सब तो पहला मौका आया ते अल्लाह तबारक व तआला दी ज़ात ने रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं फरमाया, ऐ मेरे सोने नबी सफ़ा पहाड़ी ते चढ़ जा। ते सफ़ा पहाड़ी ते चढ़ के हुण फरमाया लोगां नूं अल्लाह दी तौहीद दा ऐलान करना। ते सब तो पहले पता किन्ना नूं बुलाना। फरमाया कि अल्लाह किन्ना नूं बुलाना। फरमाया कि अपने जेड़े करीबी रिश्तेदार, अपने तलकदार, तेरे खूनी जेड़े भरा ते चाचे ते ताए, उन्हां नूं बुला के दावत देनी आ। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सब तो पहले अपने करीबी रिश्तेदारां नूं बुलाया अल्लाह दे कहण ते। फरमाया वा अंदिर अशीरतकल अक़रबीन। फरमाया कि मेरे रिश्तेदारों मेरे जरा करीब करीब आ जाओ, मेरी बात सुन लो। ऐ मेरे चाचा अबू जाल, ऐ मेरे चाचा उतबा ते शैबा, इन्हां नूं बुला के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आख्या। फरमाया पढ़ो कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहून तमलिकुल अरब वल अजम। फरमाया कि तुसी अपनी जुबान चो कह दियो ला इलाहा इल्लल्लाह तमलिकुल अरब वल अजम। फरमाया कि तुसी अरबो अजम दे मालिक बन जाओगे। लेकिन मेरे दोस्तों यही सके चाचे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुश्मन बन गए। आप नूं कहण लगे ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाया तुहाडे हाथ टुट जान जेड़े हत्थां नाल इशारे करके सानू अपने वल बुलाया। फरमाया कि अगर यही गल कहनी सी, नाउज़ु बिल्लाही घटिया बात कहनी सी, ते फिर सानू किस वास्ते बनाया। लेकिन मेरे दोस्तों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां दियां बातां दा गुस्सा नहीं कीता। लेकिन अल्लाह तबारक व तआला दे सोहणे नबी ने फिर भी रिश्तेदारी नूं तोड़िया नहीं। थोड़ी थोड़ी बातों रिश्तेदारी नूं तोड़ना नहीं, रिश्तेदारी नूं जोड़ना। अल्लाह तबारक व तआला दी ज़ात ने रिश्तेदारी नूं जोड़न वालियां दा अल्लाह तबारक व तआला दी ज़ात ने हमेशा ही अपनी किताब अंदर जिक्र कीता। अल्लाह ने फरमाया कि जेड़े रिश्तेदारी नूं जोड़न वाले ये मैनूं बड़े अच्छे लगदे आ। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रिश्तेदारी नूं किस तरह जोड़िया आ देखो ना मेरे दोस्तों, रिश्तेदारां दा किस तरह ख्याल कीता। आ देखो ना जंगे बदर दा मौका आया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने बहुत सारे जेड़े कुफारे मक्का सी इन्हां नूं अल्लाह दे नबी ने कैदी बना लिया। जिस वक्त कैदी बना के ले अंता ते इन्हां दे अंदर एक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सके चाचा मुफस्सिर कुरान हजरत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह दे नबी दे सके चाचे आ। ये भी जेड़े कैदी बन के ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कैद अंदर आ गया। हजरत आयशा रज़ी अल्लाह तआला फरमांदियां, फरमाया कि रात दा वक्त मैं अल्लाह दे पैगंबर नूं देखिया। अल्लाह दे पैगंबर कदी अपने बिस्तरे ते लेट जांदे आ ते कदी अल्लाह दे पैगंबर उठ के फरमाया कि चक्कर लाना शुरू कर दिंदे आ। फिर फरमाया अपने बिस्तर ते लेट जांदे आ ते फिर अल्लाह दे नबी उठ के ते चक्कर लाना शुरू कर दिंदे आ। हजरत आयशा रज़ी अल्लाह तआला फरमांदे आ, हजरत आयशा फरमांदियां, फरमाया मैं पूछया अल्लाह दे नबी तुहानू चैन क्यों नहीं आउंदी? अल्लाह दे नबी तुसी बेराम क्यों हो गए आ? अल्लाहु अकबर अल्लाहु अकबर। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ आयशा तैनू ते पता ही आ, फरमाया कि आ जेड़े बदर दे कैदी आ ए मुहम्मद नू सौण नहीं दिंदे। फरमाया अगरचे इन्हां ने मेरा कलमा नहीं पढ़िया, लेकिन फरमाया कि इन्हां दे अंदर मेरे रिश्तेदार भी ते मौजूद आ। फरमाया कि इन्हां रिश्तेदारां दे अंदर एक
ایک میرے چاچا عباس دی موجود آ. فرمایا کہ تانوں تے پتا میرا باپ تے دنیا تو پہلے ہی چلا گیا. فرمایا کہ جڑے چاچے ہوندے آ اے باپ دی طرح ہوندے آ. فرمایا کہ حضرت عباس دی اے جڑی ہاتھ کڑی آ میں محمد نو بسترے تے چین نہیں آن دیندے. فرمایا کہ میں محمد نو نیند نہیں آن دیندے. فرمایا جدوں میں اپنے بستر تے لیٹدا تے میرے سامنے میرا چاچا عباس آ جاندا. چند سال پیچھے چلے جائیے نا تے چاچا نو باپ دا رشتہ ہی دتا جاندا سی تے ہن ماحول بدل گئے. ہن تے باپ نو باپ نہیں سمجھدے تے چاچا نو کیویں باپ دی جگہ تے سمجھنا. اللہ اکبر. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ تینوں تے پتہ ہی آ. فرمایا کہ انہاں قیدیاں دے اندر اے میرا چاچا عباس بھی قیدی ہو کے آیا. صبح دا وقت ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ فرمایا کہ انج کرو نا میرے چاچا عباس دی ہاتھ کڑی جڑی اینوں ذرا نرم کر دیو. میں محمد دے دل اندر بڑی تکلیف ہو رہی ہے. اللہ فرمایا میں دل اندر بڑی تکلیف محسوس کر رہا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم یہ تے آپ دا خونی رشتہ تھی نا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس تو ہٹ کے جڑے کوئی رضائی آپ دے رشتے سی انہاں دا بھی بڑا خیال کیا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے اندر سی. آپ نے فرمایا اے میرے صحابہ فلان جڑا قبیلہ نا جاؤ اتھے جا کے نا اتھوں دے جننے بھی لوگ آ پہلے فرمایا کہ انہوں نے اسلام دی دعوت پیش کرو. فرمایا اگر وہ کلمہ پڑھ کے مسلمان ہو جان تو پھر ٹھیک آ. اگر کلمہ پڑھ کے مسلمان نہ ہون تے فرمایا انہاں دے بچیاں نو بھی کچھ نہیں کہنا تے انہاں دیاں عورتاں نو بھی کچھ نہیں کہنا تے فرمایا انہاں دے بڈھیاں نو بھی کچھ نہیں کہنا. یہ ساڈی اسلام نے ساڈے نے تربیت کیتی ہے. بچیاں تے ظلم نہیں کرنا پاواں غیر مسلم دا بچہ ہوئے. ساڈے اسلام نے ساڈی تربیت کیتی ہے کسے عورت تے ظلم نہیں کرنا پاواں عورت غیر مسلم کیوں نہ. یہ ساڈے اسلام نے ساڈی تربیت کیتی ہے. جڑے کمزور لوگ آ بڈھے آ انہاں تے بھی ظلم نہیں کرنا. یہ بھی ساڈے اسلام نے ساڈی تربیت کیتی ہے. بچیاں نال بھی ہمدردی کرنی پواں غیر مسلم دا بچہ ہوئے. عورتاں نال بھی ہمدردی کرنی ہے پواں غیر مسلم دی عورت کیوں نہ ہوئے. تے بڈھیاں نال بھی ہمدردی کرنی ہے پواں غیر مسلم کیوں نہ ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دا مال تے انہاں دے نوجوان مرد فرمایا انہاں نو قیدی بنا کے لے آؤ. صحابہ گئے جا کے اسلام دی دعوت پیش کیتی نہ منیا. صحابہ نے قیدی بنا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لے آنتا. قبیلے دے لوگ کٹھے ہو کے آئے کہ ساڑھے بندیاں نو رہا کرو ساڑھا مال چھڑ دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کو صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا فدیہ لے آؤ کٹھا کر کے تے نوجوانوں بھی لے جو تے اپنا مال بھی لے جو. ٹھیک ہے جی چلے گئے جا کے انہوں نے کر پیسے جڑے سی چندہ فنڈ لا دیتا بھی اینہ نے پیسے دیو کٹھے کر کے انہوں نوجوانوں واپس لے کے ہونا تے اپنا مال بھی واپس لے کے آنا. ٹھیک ہے جی چندہ کٹھا کر دے نا اسی طرح کر دے تے حضرت شیمہ رضی اللہ تعالیٰ دے گھر چلے گئے. کون حضرت شیمہ رضی اللہ تعالیٰ جنہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مل کے ماں حلیمہ دا دودھ پیتا سی. آپ دی رضائی پہ خونی نہیں رضائی اسی اج خونی پہنا چھڑ دینے ہیں اپنے خونی رشتہ دار تھوڑی گالتی چھڑ دینے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رضائی پہ جنہیں آپ دے نال مل کے اپنی ماں حلیمہ دا دودھ پیتا سی. ایک کہن لگیاں
कादे वास्ते तुसी चंदा इकट्ठा करदे हो, कादे वास्ते पैसे इकट्ठे करदे हो? फरमाया एक नबी या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जेड़ा मदीने अंदर रह रहा ओदी फौज जड़ी है ना अपने नौजवानों नू फड़ के लै गई है कैदी बना के ते उन्हां नू फिदिया दे के ते छड़ा के लैके आया। कहन लगियां मक्के अंदर एक मेरा भाई मुहम्मद सी सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाया कि ओही ते नहीं मुहम्मद? कहन लगे सुनिया पता चलिया भी वही मुहम्मद है जेड़ा मक्के चो हिजरत करके मदीने आया। कहन लगी अगर वही आ तो फरमाया फिर तुसी मैनू लै जाओ, फिर तुसी मैनू लै जाओ। भैणां नूं बड़े मान हुंदे ना भरावां दे, बड़े मान हुंदे। अल्लाह अकबर। घर शादी रख लई बच्चे दी ते भैन बैठी आ, हाँ जी भाई आए नहीं इंतजार च बैठी ते पुत पता की कहंदे चल अम्मी मामिया तो बगैर केड़ा निकाह नहीं हुंदा। ते मां कहंदी नहीं नहीं। अल्लाह अकबर। ते कदी भाई भी सोचा, भाई भी सोचा ए कहन लगी अगर ओही है तो फिर चल चलो सानू लै चलो, मैनू लै चलो। नाल लिया चले गए। अगे देखा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे हुए आप दे सहाबा दा इर्द गिर्द पहरा लग्या होया। ते भैन शीमा जाके कहन लगी मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मिलना मुलाकात करनी है। सहाबा फरमाउण लगे अल्लाह दे नबी ते गैर औरत नाल नहीं मिलदे ना बात करदे। फरमाया नहीं तुसी मैनू इजाजत दिओ तुहानू कुछ नहीं कहणगे। फरमाया नहीं असी इजाजत नहीं दे सकते। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस तरह किसी गैर औरत नाल बात नहीं करते। फरमाया मैनू इजाजत दिओ जा फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू जाके दस्सिओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू दस्सिया गया अल्लाह दे नबी एक औरत आई ते तुहाडे नाल मिलण वास्ते बड़ी ओ कोशिश कर दी है ते बड़ी जिद कर दी है। अल्लाह दे नबी भेज दिए। फरमाया भेज दिओ। हजरत शीमा आईयां रज़ी अल्लाह तआला अन्हा आन के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल बैठ गईयां। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू ना अपनियां बचपन दीयां गल्लां को याद कराई। कहन लगियां मैं शीमा मेरी मां हलीमा असां तेरियां दाइयां, मैं शीमा मेरी मां हलीमा असां तेरियां दाइयां। निकिया हुंदियां देखी सी मैं तेरी शक्ल प्यारी, वड्डिया हुंदिया हुण मैं देखी आके दूजी वारी। मां मेरी तेनू दुध पिलाया मैं सा तेनू चांदी, नाल मुहब्बत तैनू चांदी ते सारा दिन खडांदी। भैन शीमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने आन के बैठ गई ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू कुछ बचपन दियां गल्लां याद कराइयां ते नाल की कहन लगियां बन बैठा तू पीर जगांदा, बन बैठा तू पीर जगांदा ते मिलिया शान उचेरा। ऐ मेरे वीर मुहम्मद मैनू ते पता ही कोई नहीं से कि अल्लाह ने तेनू इन्नियां शानां अता कर देनियां। मैं तेरी ओही भैन शीमा जड़ी तेनू उंगली तेरी उंगली पकड़ के ते घर अंदर फरमाया कि तेनू इस तरह चक्कर लगाया कर दी सी ते तेनू मोढियां ते चक के तेनू खड़ाया कर दी सी। अल्लाह अकबर। ते तेनू चली अंदर पा के ते फरमाया झूटे दिया कर दी सी ते नाल ए क्या कर दी सी ऐ अल्लाह मेरी उम्र भी
میرے بھائی محمد نو لا دے۔ فرمایا کہ میں او شیما، فرمایا کہ جس ماں دا تو دودھ پیتا اسی ماں دا میں دودھ پیتا، تے نال کی کہندیاں بن بیٹھا تو پیر جگاں دا، تے ملیا شان اچیرا۔ اصحابہ تیریاں پکڑ لیانتا، اصحابہ تیریاں پکڑ لیانتا، ایک قوم قبیلہ میرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے جس وقت ساریاں گلاں یاد کرائیاں تے اللہ دے پاک پیغمبر دے صحابہ بھی دیکھ رہے آ، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دے اندروں آنسو آ گیا، تے اللہ دے نبی رو رہے آ، تے نالی کی کہن لگے اے میری بہن شیما ذرا اٹھ کے کھڑی تے ہو جا، تے حضرت شیما اٹھ کے کھڑیاں ہویاں، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے موڈیاں تو ایک کملی والی چادر اتاری جدا اللہ نے ذکر قرآن اندر کیتا، یا ایوہ المزمل یا ایوہ المدثر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر اتار کے تے پین دے تھلے وشا دیتی، تے صحابہ جڑے سی دیکھ کے انہاں نے نفرت کی تھی کہ غیر مذہب دی عورتہ جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینی عزت عطا کی تھی، یہ کیڑی عورتہ جدے تھلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی کملی والی چادر وشا دیتی۔ اللہ اکبر اللہ اکبر، صحابہ دیکھ کے حیران تے پریشان ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ، فرمایا میں کہ جدوں کوئی فیصلہ کرداں، فرمایا کہ عمر بن خطاب، حضرت عثمان، حضرت علی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھ کے فیصلہ کرداں، لیکن فرمایا میں اللہ دا نبی اج تواڈے کولوں ایک بات دی معذرت کرداں۔ فرمایا اللہ دے نبی کیڑی بات دی معذرت کر دے ہو؟ فرمایا میں اج ایک فیصلہ اس واسطے کر لیا، فرمایا کہ بنو ہوادن قبیلے دے جننے بھی لوگ تسی قیدی کر کے لے آئے ہو، فرمایا ساریاں نو رہا کر دیو۔ اللہ دے نبی کیوں رہا کر دئیے؟ فرمایا کہ اس واسطے اج ایک پائی دے دروازے تے چل کے ایک بہن آئی آ، فرمایا کہ اس واسطے تواڈے نال مشورہ نہیں کیتا، فرمایا کہ پائی دا تے بہن دا معاملہ، فرمایا کہ سارے قیدیاں نو رہا کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے قیدیاں نو رہا بھی کروا دیتا۔ اے میرے صحابہ اس طرح کرنا، فرمایا کہ بیت المال دے اندروں 2 اٹھ لے کے آؤ، فرمایا کہ ایک اٹھ جڑا ساز و سامان دے نال لد کے لے کے آؤ، بھر کے لے کے آؤ، تے فرمایا کہ دوسرا اٹھ خالی لے کے آؤ، فرمایا کہ جڑا ساز و سامان دا بھر کے لے کے آنا وہ اس واسطے بھر کے لے کے آنا، فرمایا کہ جس وقت ایک بہن کوئی چل کے پائی دے دروازے تے آوے تے فرمایا کہ پھر پائیاں نو چاہیدا اونوں خالی ہاتھ اپنے گھر واپس نہ موڑے، لیکن اج اسی کی کہنے آ اے تے آن کے منگنی لگ پیندیاں، اے تے آن کے سوال ہی کرن لگ پیندیاں۔ نہ میرے دوستو، اے بہناں ایک ایسا رشتہ ماما تو بعد تے باپ تو بعد جڑیاں سب تو زیادہ پراواں واسطے دعاواں کرن والا رشتہ ایک بہناں دا ہی رشتہ ہے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک اٹھ جڑا ساز و سامان دا اے میری بہن شیما دے نال بھیجو، فرمایا کہ دوسرا جڑا اٹھا او دے تے میری بہن شیما نو سوار کر کے دے قبیلے اندر چھڈ کے آؤ، فرمایا قبیلے اندر چھڈ کے آؤ۔ بہن نو سوار کیتا، ساز و سامان والا اٹھ نال چلایا، تھوڑا جا چل کے اگے گئے تے جننے بھی قیدی سی نا رہا ہوئے کہن لگے اے بہن شیما ہن تو سانو واپس کتھے لے کے چلنی آ؟ فرمایا تیرے بھائی محمد صلی اللہ علیہ وسلم دا اخلاق اینا اعلیٰ، پیار اینا اعلیٰ، اینی محبت والا، فرمایا اس محمد نو چھڑ کے اپا کتھے جانا؟ فرمایا سانو واپس لے کے چل۔ فرمایا سارے دا سارا قبیلہ اسے وقت ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ اس واسطے میرے دوستو اے مواقع جڑے آ صلہ رحمی دے مواقع آ، ایک دوسرے نال ہاتھ بٹان دے مواقع آ، نہ کہ اسی ایسے خوشی دے موقعاں تے
ایک ادھر نو منہ کر کے تریا جاندا مینوں چاہ نہیں پوچھی ایک ادھر نو منہ کر کے تریا جاندا پہلے سالن اونوں کیوں دے دیتا مینوں کیوں نہیں دیتا کوئی ادھر نو منہ کر کے تریا جاندا اے تے مہندی دے دن سی خوشی دے دن سی اسی ناراض ہو کے چلے ہاں تسی اس دن بھی مولوی سد لے اللہ اکبر اپنی اپنی ذہانت ہے نا اپنی اپنی خوشی دی بات ہے تو اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خوشی دے وقت بھی اللہ دے سامنے سجدہ کیتا تے اللہ دا شکر ادا کیتا اللہ تبارک و تعالی دی ذات ساڑیاں بھی خوشیاں ایسیاں ہی خوشیاں بنا دے اور اللہ تبارک و تعالی دی ذات سانو بھی اپنی خوشیاں اپنی ذات نو راضی کر کے مناون دی اللہ تبارک و تعالی دی ذات توفیق عطا فرمائے واقول قولی ھذا واستغفر اللہ قاری عمر فاروق صاحب انشاءاللہ تھوڑی دیر تک پہنچ جان گے انہوں نے ایک نکاح پڑھانا سی فضل مختار ہوٹل چپنا گگو منڈی میری انہوں نے گال ہوئی سی انشاءاللہ جلدی پہنچ جان گے دوست احباب تشریف رکھنا جنی دیر تک نہیں آندے میں تو اڈے سامنے گزارش کرانگا بڑے بھائی حافظ محمد ریاض صاحب گزارشات فرماؤں گے دوست احباب ذرا تشریف رکھنا جزاک اللہ